پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت تے غیر قانونی زیر قبضہ جموں کشمیر وچ قابض بھارتی فوج دی محاصرہ اور تلاشیاں دی کاروائیاں دے دوران ظالمانہ انداز وچ کشمیری عوام دے اُتے ظلم و ستم دا سلسلہ جاری ہے۔ پکڑ دکڑ دی ان پرتشدد کاروائیاں دے دوران قابض بھارتی فوج ادھر انسانی حقوق کے تمام ضابطاں دی مٹی پلید کر رہی ہے۔ دراصل خانہ تلاشیاں اور کریک ڈاؤن جیسے ہتھکنڈے کشمیریوں کو قتل، ان دی دلزاری اور خوفزدہ کرنے دے واسطے یہ سارا کچھ کیتا جا رہا ہے۔ معاشرے کار تلاشیاں اور جلاؤ کہراؤ مقبوضہ جموں کشمیر وچ ہر دیہڑے دا معمول بن چکا ہے۔ اس دوران گھراں دی بھن توڑ، جائیداد اور املاک کی تباہی اور بلا امتیاز عمر و جنس شہریاں دے تے تشدد ہن ادھر ہر دیہڑے دا معمول ہے۔ ضلع شپائیاں دے کانجی کلر علاقے وچ اسی طرح دی پرتشدد کاروائی دے دوران اور 2 کشمیری نوجوانوں کو نشانہ بنایا گیا ہے۔ اس سے پہلا مرکزی شہر سری نگر دے بیمنا علاقے وچ قابض بھارتی فوج سن 2 نوجوانوں کو حال ہی وچ شہید کر کے داسا۔ مقبوضہ علاقے وچ چون کے نوجوانوں کو شہید کیتا جا رہا ہے۔ حقیقت یہ ہے کہ جد تے مودی سرکار دا فسطائی ٹولا بھارت تے اقتدار وچ آیا ہے، کشمیری عوام خاص طور دے اتے کشمیری نوجواناں دی زندگیاں عذاب بنا دیتیاں ہیں۔ بی جے پی سرکار دی نہتے کشمیریاں دے خلاف ظالمانہ کاروائیاں جاری ہیں اور ہن اس صورتحال وچ مزید واضح ہو گیا ہے۔ کشمیر وچ مسلم دشمنی بھارتی حکمراناں دی جابرانہ پالیسیاں دا باقاعدہ طور دے حصہ ہے اور ادھر انسانی حقوق تے ریاست جموں کشمیر دی عوام کو مکمل طریقے تھی محروم رکھا ہوا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ 10 لاکھ تے زائد بھارتی فوج دے ہاتھوں تلاشی اور معاشرے دی کاروائیاں دے بچکار ریاست جموں کشمیر دی عوام یرغمال بنا کے رکھی ہوئی ہے۔ کشمیریاں دی دادرسی دے واسطے عالمی برادری کو اگے آن دی ضرورت ہے تاکہ کشمیری عوام کو اس ظلم دے نجات دوالی جا سکے۔